مشرکین مکہ جڑے سن بڑے عاشقانہ بےہودہ قسم کے شعر لکھتے تھے عربی مکے کے چوکاں دے وچ انہاں بورڈاں دے اوتے شعر لکھنے عربی دے اندر عاشقانہ عشقی مشوقی دے شعر تے اللہ نے اپنے محبوب نو کیا میرے محبوب ایک معجزہ میرا بھی ویکھ لے انہاں نو وکھا دے ایک کلام لکھ دے نے بےہودہ تے میں تینوں آرڈر دے رہا تو کی لکھنا ہے سونیا دس دے اللہ جی دسو فرمایا تو ہی ایک بورڈ تے لکھ دے انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر سونیا تو ہی لکھ دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد جدوں میرے پیغمبر دا ایک کلام لکھیا ویکھیا مکے دے بڑے بڑے شاعر لاجواب ہو گئے آئیے ایک قرآنوی معجزہ اگے آواں اللہ اکبر کبیرہ ایک معجزہ اور سن لو تے آقا علیہ السلام میرے پیغمبر ایک کھجور دا تن ہے او دے نال ٹیک لا کے خطبہ جمعہ دین دینے ایک انصاری صحابیہ عورت آندی ہے آندی ہے محبوب جی میرا دل کردا ہے میں تھانوں منبر بنا دیواں تے تسی او دے تے کھلو کے جمعہ ارشاد فرماؤ او ادھر لاہوریو میرے ول ویکھو ایتھے منبر آ گیا اوتھے تنا ہو گیا تھوڑی جی جدائی میرے پیغمبر دی تنا کھجور دا برداشت نہیں کردا حدیث دے الفاظ کی نے آقا علیہ السلام فرماندے نے اے جڑا کھجور دا تنا ہے اللہ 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 اے ایویں روندا ہے جویں بچے بلک بلک کے روندے نے اے تنا ایویں روندا ہے جویں بچے بلک بلک کے روندے نے میرے پیغمبر نو تنے دا رونا برداشت نہیں ہویا میرے نبی نے خطبہ جمعہ چھڑ دیتا ہے تے اتر کے تنے نو سینے نہ لا لے تیرا ماں دے باپ ساری ساری رات اپنے کمرے چ تڑپدا ہے تو ظالمہ پوچھدا ہی نہیں تیری بہن تیرے دروازے تے روندی اوندی ہے کدی بہن نو سینے نہ لایا ہی نہیں ہو تو بہناں نو روانا اپنے بھراواں نو روانا رشتہ داراں نو روانا اپنی بیوی نو تڑپانا تے آمینہ دے لال نو تے کھجور دے تنے دا رونا برداشت نہیں ہویا میرے پیر و مرشد علیہ السلام تنے نو سینے نہ لاندے نے تے اے دا رونا بند ہو جاندا ہے تے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو اگر اج تنے نو سینے نہ لاندا تے نے قیامت تک روندیا ہی رہنا سی ویکھ لے میرے نبی دا کلمہ پڑھن والیا نبی دی سیرت تے جلسے کران والیا نبی دی سیرت نو اپنان والیا کدی اس سیرت وال وی غور کریا کر میرے نبی نے تے یتیمانہ پیار کیتا ہے نبی نے مسکینانہ پیار کیتا ہے پیغمبر نے اپنی ذات دا بدلہ کدی کسے کو لے آئی نہیں پوری زندگی میرے پیغمبر دی زبان چو کسے نو تکلیف نہیں پہنچی آقا نے فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ اوے لوگو تواڈے وچوں مسلمان ہوئے جدی ہاتھ تے زبان دے کولو دوجا مسلمان محفوظ ہے جدے ہاتھ کولو دوجا مسلمان محفوظ نہیں زبان کولو محفوظ نہیں میں انہوں مسلمان مندا ہی نہیں آج تیرا ماں تے باپ روندا ہے تو کدی انہوں پوچھیا نہیں ابا تینوں دعائی چاہی دیئے کہ نہیں اے باپ تیر کو دعائی دے پیسے منگے سال ماں کو چھڑکنے تیری ماں روندی ہے کدی ماں نو چپ نہیں کرایا تیرا باپ روندا ہے کدی باپ نو چپ نہیں کرایا نبی نو تے کھجور دے تنے دا رونا والا نہیں کھاتا آئیے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فجعلت اے جڑا تنے ایویں روندا ہے
جویں بچے چھوٹے چھوٹے سسکیاں لے کے روندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک لکڑی دی ملاقات جیڑی ہے او نبی نالو لکڑی دور ہو گئی تے اونوں نبی دی جدائی وارا نہیں کھادی تے تو ظالما نبی دنیا تو ٹر گیا ہے تے تو وفات والے دن بازار سجانا ہے ریڑیاں پھبانا ہے چمٹے کھڑکانا ہے انڈیا دے گانیاں تے ناچ کرنا ہے پتہ نہیں تیری ذہنیت کیویں دی ہے تیرے نال تے کھجور دا تنا ہی چنگا فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين آئیے میں آگے چلا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بدو میرے پیغمبر دے کول آ جاندا ہے تے آن کے آندا ہے بات چیت کردا ہے تے آقا علیہ السلام انہوں اسلام دی دعوت دیندے نے تے آندا ہے بما عارف انک نبیون آندا میں تینوں کیویں پہچانا کہ تو نبی ہے اے آن والا آندا میں تینوں کیویں پہچانا تو نبی ہے آقا فرماندے نے اگر کھجور دے درخت دی ٹہنی تیرے قدمہ چاہ کے میرا کلمہ پڑھ لے تے پھر مان لویں گا اے لاہوریو لوکی تے اپنے پیران دے من گرت کسے سنان دے نے من گرت گلہ سنان دے نے میں تینوں حدیث دیاں سکے بند حدیث دے واقعات سنا رہے ہیں میرے پیغمبر نے کھجور دی ٹہنی نو اشارہ کیتا ہے کھجور دی ٹہنی آؤندی ہے میرے پیغمبر تے رسول دی گواہی دیندی ہے اے بندہ جڑا آیا کہ میں کیویں پہچانا تو نبی ہے جدوں کھجور دی ٹہنی کو نبی دی رسالت دی گواہی سندا تے کہندا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اور کیوں نہ پڑھدا فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین اجے بھی سمجھ نہیں آئی حضرت جابر بن سمرہ اس حدیث دے راوی نے آندے نے مکے دے اندر میں وہ پتھر ویکھے نے وہ درخت ویکھے نے جدو میرے آقا ننگ دے سن وہ پتھر تے درخت میرے پیغمبر نو جو کے سلامہ کر دے سن اے ویکھ لے پتھر بھی میرے نبی دا حیا کر دے نے اے درخت بھی میرے نبی دا حیا کر دے نے تے بدتیا تینوں نبی دا حیا ہوندا ہی نہیں اگر تینوں نبی دا حیا ہے کبھی نبی دی سنت وچ بدعت دی ملاوٹ نہ کرے اگر مشرک اپنے رب نو پہچان لائے اللہ دی ذات نہ شرک نہ کرے تے بدعتی اللہ دے رسول نو پہچان لے نبی دی سنت وچ بدعت دی ملاوٹ نہ کرے اے پتھر بھی جان دے نے حضرت جابر بن سمران دے نے میں انہاں پتھرانو جاننا وا انہاں درختانو جاننا وا جڑے اللہ دے رسول دیاں گواہیاں دیندے سن اللہ اکبر کبیرہ آئیے میں آگے چلا نبی علیہ السلام دے کول ایک ہور اہل مکہ دے وچوں والا آیا ہے فعل بی ہؤلاء وفعلوا آن کے اندر اے لوگوں میرے ساتھ سلوک نہ کرو جبریل امین آندے نے اتحب ان اریک آیا تسی پسند کر دے ہو میں انہاں نو کوئی نشانی وکھاواں اللہ دے رسول فرماندے نے ہاں دکھاؤ جبریل امین آندا وادی دے پار ایک درخت دیکھدا ادو بتلک الشجرہ اس درخت نو اپنے پاس بلائیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو مشرکین مکہ ہے آقا علیہ السلام نو جبریل کہندا سونیا انہاں نو نشانی وکھاؤ او جڑا درخت ہے اونوں بلاؤ میرے پیغمبر نے درخت نو اشارہ کیتا ہے تے او درخت زمین پھاڑدا ہویا میرے پیغمبر دے کول آ جاندا ہے اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے وہ درخت آندا ہے تے اے ویندے نے
کہ درخت زمین پھاڑدا ہویا میرے نبی کو آ گیا. میرے آقا نے اسے درخت نو اشارہ کیتا ہے, وہ درخت واپس چلا جاندا ہے. نبی دے صحابی آندے نے اسی سفر دے اندر نبی علیہ السلام نو قضائے حاجت ہو جاندی ہے, چھپ کوئی نہیں, لک کوئی نہیں. آپ نے دو درختاں نو ٹہنیاں تو پھڑیا تے اسرا نال لئی اوندے نے تے دوواں درختاں نو جوڑیا تے انہاں دی اوڑ دے وچ بیٹھ کے میرے پیغمبر نے قضائے حاجت کیتی ہے. نبی دے صحابی آندے نے اسی اپنی اکھاں نال ویکھیا, نبی نے انہاں دوواں درختاں نو اشارہ کیتا, وہ اپنی اپنی جگہ تے ٹر جاندے نے. ایک سفر ہے, پانی مک گیا, دور تک پانی کوئی نہیں. حضرت جابر بن عبداللہ کہندے نے پانی کوئی نہیں, وضو واسطے بھی کوئی نہیں, ڈنگراں نو پیان واسطے کوئی نہیں. تے آقا نو آن کے صحابہ کہندے نے سونیا پانی مک گیا تے پانی تے کدے دور دور تک نظر نہیں آوندا. فرمایا تھوڑے کو پانی دا قطرہ ہے وے؟ ایک صحابی آندا پانی تے مک گیا, مشک دے منہ دے اوتے پانی دے 3 قطرے نے. میرے پیغمبر کو لے آندے جاندے نے, میرے نبی نے انہاں 3 قطریاں تے 3 انگلاں رکھ دتیاں. ادھر میرے ول ویکھو, میں 3 انگلاں رکھ دتیاں تے نبی نے انگلاں چکیاں تھلے ٹاپے. نبی دیاں انگلاں چوں فوارے جاری ہو جاندے نے, ٹپ بھر جاندا ہے, ڈنگراں نو پیاندے نے, صحابہ وضو کردے نے, پیشاب کردے نے, صحابہ نے مشکاں پر لئیاں نے, پانی مکدا ہی نہیں. تے ادھر ویکھ لے حضرت جابر آئے, سونیا تھوڑی دعوت ساڈے گھر. آقا فرماندے نے کنے کو بندے, 2 کو صحابی لے آؤ, 2 صحابی لے آؤ, بہتے نہ لے. میں صدقے جاواں اس پیر تو, آقا نو برداشت نہیں کہ میں کھا لے کئی دنوں دے بھوکے. فرمایا بھائی 1400 جاں بازو تھوڑے سارے دے لنچ دا بندوبست ہو گیا جابر دے پاس. ہائے ہائے حضرت جابر آندے نے میں پریشان ہو گیا. میں کہا 1400 دا لشکر 2 کلو دا لیلا, 2 کلو 2.5 کلو آکھا کی بنے گا, یہ تو کئی دنوں میں بھوکے. پھر کھندق کھود کھود کے بھوکا ہو گیا. فرمایا جابر میرے اون تک ہانڈی بھی چولہے کو نہیں لانی, آٹا گن کے پکانا بھی. اچھا اللہ رسول اگلی گل نہیں دسی. بیوی نے پریشان دیکھا, سمجھدار عقل مند بیویاں خاوند دے چہرے نو پڑھ کے دس دیندیاں نے تو پریشان. ہائے ہائے نبی دی صحابیاں دیاں نے کی گل, نبی نے دعوت قبول نہیں کیتی ہے پھر پریشانی کا دی. آندا اللہ والی ہے اسی دعوت نبی نو دیتی ہے, نبی نے دعوت 1400 دے لشکر نو دے دیتی ہے. تو بیوی آندی تینوں بھی منع کرنی ہے, تو نس نس کے جانا. بولتے نہیں, ڈیرے داری مہمان نوازی بیوی دے سر تے ہوتی ہے. بیوی مہمان نواز ہوئے تے بندہ چور, تے جے بیوی مہمان نواز نہ پلے پے تے بندہ چودھری تو بھی چپڑاسی تو بھی اگے نہ مل جاتا. تے فرمایا پریشان کیوں ہے, آسان دعوت نبی نو دیتی ہے, نبی نے دعوت 1300-1400 دے لشکر نو دیتی ہے. نبی جانے, نبی دا خدا جانے, تینوں پریشان کر دی, تو پریشان کیوں؟ نبی جانے, نبی دا خدا جانے, نبی دا لشکر جانے. ہائے ہائے وہاں نبی دی صحابیات جتھے لیٹیاں اللہ تھوڑیاں قبراں تے کروڑا رحمتاں نازل. ہائے ہائے اتنیاں مہمان. فرمایا میرا مہمان آیا, کون ہے جڑا اینو کھانا کھلائے؟ طلحہ اٹھے, 2 روٹیاں چھاتے تے اندر چٹیاں نماز پڑھ کے جا کے کھانیاں سن. بیوی کہن لگی سر دیا سائیاں وہ 2 ہی روٹیاں پئیاں نے تیریاں, یہ دے اگے رکھ, پلا مار کے دیوا گل کر دینی ہے, تو نیرے چونجی منہ ہلاندا رہے. نبی دا صحابی کھانا کھا کے رج جائے گا, عرش پہ خدا زمین تے مصطفیٰ راضی ہوگا.
ہائے کھانا کھلایا، جبریل صبح آئے، مسکرا رہے نے، ہنس رہے. جبریل کیوں ہنس رہے؟ فرمایا محبوب جی رات تیرے اس جوڑے تے عرش تے رب بھی مسکراندا رہا. اور دوسری حدیث ہے جدے تے رب مسکراوے رب دا کبھی حساب نہیں کرے. ہائے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. آقا علیہ السلام آئے، ہانڈی جو تھکیا کنالی جو تھکیا. فرمایا جابر روٹیاں پکائی جا، سالن ورتائی جا تے سارے لشکر نو کھوائی جا. میرے نبی دے تھک دی برکت نہیں لاہوریو 1300-1400 دا لشکر کھا جاندا ہے، روٹی بھی نہیں مکدی تے بوٹی بھی نہیں مکدی. فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ. آئیے ذرا غور کیجئے بابا جی کی آندے نے اوے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی انی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں. وجہ آسان تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا. پنجا انگلاں چوں نکلیاں پانچ نہرا اے انگلاں نی میرے پیر دیاں. ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی. اوے تھکیا ہانڈی کنالی وچ سونے نے بکھا نکلیاں سارے لشکیر دیاں. آ میرے بھائی اے میرا مسلک ہے، اے میرا منہج ہے. اللہ اللہ نبی دے صحابی فرماندے نے اسی ایک جگہ تے جانے ہاں، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام حضرت انس آندے نے میں سامنے بیٹھا تے میرے آقا دے سامنے کھانا لے آندا جاندا ہے تے کھانے دا لقمہ میرا نبی چکدا ہے تے کھانے دے ہر لقمے چوں آواز آ رہی ہے سبحان اللہ و بحمدہ. کھانے دے ہر لقمے چوں سبحان اللہ و بحمدہ دی آواز آ رہی ہے. کھانے دے لقمے بھی اللہ دی تسبیح تے حمد بیان کردے نے. ایک یہودن نے میرے نبی دی دعوت کی ہے، کھانے چ زہر ملا دیندی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کھانا کھان جاندے نے. کھانا توڑ کے لقمہ جدو اس طرح منہ دے قریب آندا ہے تے کھانے دے لقمے چ آواز آندی ہے سونیا نہ کھائی میرے اندر زہر ملیا. میرے پیغمبر دی سیابی البدایہ والنہایہ کڈ لے. امام ابن کثیر رحمت اللہ علیہ دی ایک نبی دی سیابی ہے، اپنے بچے نو لے کے آؤں ہے تے او دیاں اکھاں والی جگہ ہی کوئی نہیں. ایک تے ہوندہ اکھاں ہے نے بینائی کوئی نہیں، اینا دوہاں جگہ تے اکھاں والی جگہ کوئی نہیں. اے صحابیہ روندی جاندی ہے تے نالے آندی ہے محبوبہ اے دے نالو تے رب نہ ہی دیندہ چنگی گل سی. ویکھو نا اے دیاں اکھاں والی جگہ کوئی نہیں، اکھاں ہوندیاں پاویں بینائی نہ ہوندی نبی نہیں ہوندہ سونا تے لگدا سونے آئے تے سونا ہی نہیں لگن لیا. میرے پیغمبر نے فرمایا نہیں میری اللہ دیئے بندی ہے رو نہ پریشان نہ ہو. میرے نبی نے اس بچے نو چوکے اپنی گود چھپایا ہے تے میرے نبی نے بسم اللہ پڑھ کے لاہوریو دعا جگہ دے اتے اپنی لب لائی ہے. ایس کتاب دے اتارن والے دی قسمیں رب نے اکھاں دی جگہ بھی بنا دیتی ہے تے بینائی بھی عطا کر دیتی ہے. ایتھے بڑے بڑے دکھی آؤندے نے میرے نبی دے کول آندے نے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ایک یہودی نو قتل کیتا ہے. میرے پیغمبر نے نو بھیجیا تے واپسی تے آن لگیا نیرا سی پوڑیاں اتر دے پیا تھلے آؤندے انہیں سمجھیا سیڑیاں ختم ہو گئیاں نے لیکن سیڑیاں تو ڈگ دینے تے نہ دی سجی پنڈلی ٹوٹ جاندی ہے لات ٹوٹ گئی ہے. صحابہ نے چکیا مسجد نبوی چ پہنچایا فجر دی نماز ہو گئی ہے.
نبی علیہ السلام نو اطلاع پہلے ہی جبریل نے دے دیتی سی، سونیا کعب بن اسرم یاسرم جڑا یہودی ہے انہوں تیرے یاراں نے قتل کر دیتا ہے، جہنم رسید کر دیتا ہے۔ میرے پیغمبر کو آن کے صحابیاں نے سونیا عبداللہ دی پنڈلی ٹوٹ گئی ہے، آقا علیہ السلام فرماندے نے عبداللہ گئو نا، اور میرے نبی نے عبداللہ دی ٹوٹلی ہڈی تے پنڈلی تے اپنی لب لائی، ہڈی جوڑ بھی گئی ہے تے لت ٹھیک بھی ہو گئی ہے۔ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ میرے پیغمبر دے کول ایک صحابی آندا ہے، آندا محبوب جی میرا اونٹ نہ اڑیے پہ گیا، اڑی سمجھتے ہو نا، اونٹ دی اڑی بڑی مضبوط ہوتی ہے، یہ جدو اپنی آئی پہ آ جائے پھر مجھ نہیں لینا۔ محبوب جی اڑیے پہ گیا تے بندے میں بڑے بڑے فنکار بھیجے نے اگوں وڈ جھڑدا ہے، گلے پہ جاندا ہے، تے میرا تے آ جا کے اونٹ تے ہی گزارا ہے، یہ تے میں پانی ڈھونا مدینے چ بیرے عثمان تو لیاؤنا تے مدینے چ لیا کے لوکاں دے گھراں دینا، تے میرا تے بسر گزریے وے اج 3 دن ہو گئے نے بچے بھکھے نے، تے محبوب جی وہ اونٹ جڑا ہے وہ اپنی اڑی تو بعد نہیں آ رہا۔ ابو بکر عمر نال نے ایک ویلی دی نوکر چ اونٹ بجا تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام اونٹ وال نو جا رہے، حضرت عمر آندے محبوب جی جانور ہے تسی جانتے ہو، تو انہیں اگے ہی کئی بندیاں نو وڈیا، فرمایا عمر سانو نے کی کہنا ہے، میرے آقا کریم گئے نے، اے جڑا کئی دنوں دا اڑی کر کے کھلوتا ہے، اے اپنا قدم نبی اپنا سر نبی دے قدماں چ رکھ دیندا ہے، تے میرے پیغمبر دے تے ہاتھ پھیر دے نے، آندے نے او اڑیاں نہیں کری دیاں، اے صحابی آندا او اونٹ جنی دیر میرے کو رہا ہے اس تو بعد زندگی دے وچ اونے کدی گردن ہی نہیں سی میرے اگے چکی۔ اے میرے نبی دا معجزہ آخری بات سن لو تے اپنے کلیجے ٹھار لو، ٹائم ہو چکی ہے، میں آخری گل کرنا چاہنا۔ میرے نبی ایک سفر تے نے 1700 دا لشکر ہے، نبی نے 2 پتھر تے پیٹ تے پتھر بنے نے، صحابہ نے ایک بنے ہیں، رستے چ جا رہے نے، صحابہ نڈال ہو کے ڈگ پے نے، ابو ہریرہ کوئی چیز کھان واسطے ہے، اللہ دے رسول کوئی نہیں، وہ مشکی سے چند کھجوراں نے، مشکیزہ چارے تے 21 کھجوراں، کھان والے کنے 1700۔ فرمایا ابو ہریرہ ایتھے دسترخوان وچھا لے تے 21 کھجوراں اتے رکھ دے، 10 بندے بلائی جا دے کھجوراں کھوائی جا۔ ہن کتھے 1700 تے کتھے ہن اج کل دا پیر ہوندا اونے کہنا ہی آپ تے کھاؤ نا، تے جے کوئی ود گئی تے پھر تبرک ہی صحیح ہیں۔ اللہ اکبر، لیکن صدقے جاواں اس پیر تو لڑن والی سب تو اگے، کھان والی سب تو پیچھے۔ حضرت ابو ہریرہ نے دودھ دا پیالہ نبی نے گھر آیا، نبی نو پتا ہے صرف، اور کسی نو نہیں پتا کہ آقا چاہتے گھر پی لی، اصحاب صفا مسجد نبوی چ بیٹھے نے 70 ٹاٹ دے لباس، فرمایا جاؤ بھائی دودھ دا پیالہ لے آندا گیا، ابو ہریرہ اینا 17 نو پیا۔ ابو ہریرہ نے منو بھوک بہت لگی، بڑا آڈر لگی، ہن جتھے ایک نے منہ لایا اتھے دوجے نے لایا، اتھے تیجے نے لایا، جتھے 17 نے منہ لا کے پیندا اتھے ابو ہریرہ نے منہ لا کے پیندا۔ آقا فرماندے ابو ہریرہ اور پی، اور پی، اور پی۔ ابو ہریرہ نے سونے ہن تے ناخنا چوں بھی دودھ باہر آن لگ پیا، جتھے ابو ہریرہ ہن جتھے 17 نے لایا اتھے ابو ہریرہ لایا، جتھے 17 نے منہ لایا اسی جگہ تے منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے۔ آج کل دے پیر تے مریداں دا جھوٹا کھاندے ہی نہیں، انہاں دے برتن الگ، منجی الگ، چھابا الگ، وہ بولتے نہیں، تے برتن الگ جنہاں دے ہوندے نے تانوں پتہ ہی۔ ہائے ابو ہریرہ آندے نے 1000 بندہ بھگت جاندا ہے، کھجوراں مکڑیاں تے ایک پاسے کپڑے چوں چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے،
1700 بندہ کھا گیا ہے، کھجوراں مکیاں بھی نہیں سکیاں بھی نہیں۔ آقا فرماندے نے ابو ہریرہ سنا سونیا کھجوراں ود گئیاں نے، اے میں للواں، اوے ابو ہریرہ اپنیاں اکی کڈ لے۔ ابو ہریرہ آندے نے لواں گا اکی پر برکت دی دعا تسی کر دیو۔ میرے نبی نے ادھر میرے ال ویکھو کھجوراں لیاں، آسمان وال نگاہ اٹھائی، اے اٹھی تو دعا بن گئی، جھکی تو حیا بن گئی، ترشی ہوئی تو ادا بن گئی۔ اللہ انہاں کھجوراں چ برکت پا دے۔ ابو ہریرہ آندے نے نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ اپنا توشہ دان لیا، اے توشہ دان دے وچ کھجوراں پے جاندی، من میرے نبی نے پا دتیاں نے، ہن اینو موندا نہ کری، وچوں کٹ کٹ کے کھاندا نہیں۔ ابو ہریرہ آندے نے توشہ دان میرے کو 27 سال رہندا ہے، میں اے دے چو 50 وسک یعنی 200 من کھجور کٹ کے اللہ دے راج بھی دتی، کھجوراں پھر بھی نہیں مکیاں۔ کیوں؟ فلما جاءہم بالبینات، آقا ہجرت کر کے مدینے جا، راج ایک کلی آئی۔ ابو بکر کلی چ ویکھ کوئی ہے؟ اللہ دے رسول کا میں جدا نام ام مابد، فرمایا اس ماں نو پوچھو کو کھان واسطے چیز ہے؟ اماں کو کھان واسطے چیز ہے؟ ماں نے صدیق دے چہرے تے ویکھیا، ویکھدی رہی اپنی چوکڑی چ باہر، نبی دے چہرے نو دیکھیا۔ ماں دی جدن دی پیدا ہوئی ہیں اج تک یہو جے سونے چہرے میری اکھ نے ویکھے ہی۔ ہائے اماں کو کھان واسطے چیز ہے؟ اتر خامد چراغاں دی بکریاں چارن گیا، تسی آ کلی چ آرام کر لو، شام پے گی خامد آئے گا، بکریاں دا دودھ چو چو کے جا جا کے پلاواں۔ اما ساریاں واٹاں لبیاں اے جڑی بکری بنی ہے دودھ نہیں دیندی، پترے کئی سالاں دی بیمار ہے، یہ اٹھ نہیں سکتی، دودھ کتھوں دینا؟ اما اگر تو کہے اجازت دے تو تجربہ کر کے دیکھ لیں گے۔ ہائے ہائے ماں دیے چہرے دا جلال تے جمال اتنا سی، انکار دی جرت نہیں، اپنے دل دل چ ہنسی۔ ماں دیے میں کہنی ہے بیمار ہے، تسی آتے ہو اجازت دیو تجربہ کر لو۔ لیکن جنگل بھی آبان ہے، نبی چون دی اجازت منگتا ہے کہ جی اج کل کا پیر ہوندا نا بکری نہیں دی نمائی نہیں ہیں، وہ بولتے بھی اچھا نہیں بولتے، جاؤ چولو۔ صدیق نے نبی نو ویکھیا، نبی نے صدیق تے چہرے تے ویکھیا، آقا مسکرائے، بسم اللہ پڑھ کے بس ہاتھ ہی لایا۔ لاہوریوں ایویں معلوم ہوندا سی بکری مدتا تو اس مسافر کا انتظار کر رہی۔ اما کو برتن ہے، چھوٹی جی گلاسی لے کے آئی، ہن ماں نو کی پتہ ہے کون آیا ہے، یہ جدھر جاتا ہے رحمتاں دے نال ہی ہوندی ہے، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک، وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ اما دی چھوٹی جی گلاسی، میں کہا چلو کھچیا کچیا کو تار نکل آئے گی، گلاسی پر گئی، گلاس پر گیا، پتیلی برتن سارے پر گئے۔ یہ لاہور دی سٹیل دی دکان نہیں، جنگل بھی اب نبی نے خود پیتا، عبداللہ بن عریقت رو پیایا، عامر بن فہیرہ رو پیایا، ابو بکر نے پیتا، اما رو پیایا۔ پیٹ بھی پرے نے، برتن بھی پرے نے، تے تھان بھی کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی، رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی، ام مابت نام بتاون سی مسکین نمانی، کار دے اندر بکری بنی لاگر در در جانی، اما ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر گائی، صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی،
اما چون دی اجازت دے جاؤ چولو چھڑ گے تنگی فاکے سارے تے برکت شاہ ابرارا اوے سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نہیں سال 18 اے بکری میرے نبی دے جان تو بعد 18 سال زندہ رہی 18 سال دودھ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد